الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وعلماء ملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. اللہ سلامتی دے درود پاک پڑھنا ساڑھی اہل سنت دی پہچان ہے کہ اپنی پہچان نہیں بھولنا چاہیے. الحمدللہ اسی فخر نال کہنے ہیں اسی برود والے نہیں، اسی درود والے ہیں. جنہوں نہیں آدھا چلو دی تو مجبوری ہے، جنہوں آدھا ہے وہ کیوں سستی دا مظاہرہ کرے. سارے محبت میں پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمتا للعالمین. لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے. الحمدللہ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے. میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور اپنی اپنی گل کریے. میرے نبی سے میرا رشتہ میرے نبی سے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور اے لفظ بول دے چلو. کل بھی تھا اور آج بھی ہے. پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق
نے بلند کیا پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا دونوں جہاں میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم غیرت والا بولے گا غیرت مسلم زندہ ہے آقا پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے آقا پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور اللہ رب العالمین کی حمد و ثنا تو بعد بارگاہ رسالت میں آپ سرور کائنات تاجدار عرب و عجم شاہ کونین صاحب کعبہ کوسین حامل قرآن خلق قرآن اطہر الطاہرین اکمل الکاملین وارث مؤمنین افضل و بہترین خاتم الانبیاء جلوائے حق نما شمع غار حراء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دربار گوھر بار دن در ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد انتہائی واجب الاحترام واجب القدر تشریف فرما علماء کرام ثنا خان شری لسان نقیب محفل اور دیگر معززین علاقہ عشاقان رسول اج دی خوبصورت تقریب بحمد اللہ تعالی اللہ دے فضل دے نال انعقاد پذیر ہے مبارکباد دے مستحق نبانیان محفل بھائی محمد آصف بشیر صاحب اور بھائی محمد نوید تبسم صاحب بھائی محمد اعظم صاحب اور دیگر جنہ دی اس محبت دے سائے تلے اج دی یہ بزم انعقاد پذیر ہے اللہ کریم تمام منتظمین کا انتظام اپنی بارگاہ دے اندر قبول فرمائے بڑی دیر تو آپ اسی تشریف فرماؤ اللہ کریم توڑا اور میرا مل بیٹھنا قبول فرمائے حضور دی بزم دا صدقہ جو دل دے اندر نیک ارادے اور خواہشات نے اللہ اور پوریاں فرمائے تمام نے اپنے اپنے انداز دے نال بڑی خوبصورت حاضری پیش کی تھی جناب بھائی سلمان صاحب نے بھی ترانے پڑھ کے دل نو اور خون نو بڑی جلا بخشی اور بڑا ذوق بنیا اور میرے بھائی افضال خیال صاحب ایک خیال انہاں دا ایک لقب ہے تے ایک خیالاں دے اندر مدینے پاک لے جایا کرتے ہیں چلے نے تے کدی نجف لے گئے نے تے کدی جناب اللہ مدینہ پاک دی سرزمین تے لے گئے نے خیال اسی تے نہیں کوشش کریں گے کہ خیال بن جائیے ہیں چلو اسی بھی ایسا سفر کریے تھوڑے ٹائم دے اندر اسی بھی بزرگاں دی بارگاہ دے اندر سلام عقیدت پیش کریے تو میں پیغام دین واسطے حاضر ہوں تو اسی پیغام لین واسطے حاضر ہو بھائیاں دا بڑا خوبصورت انتظام ہے اور یہ بڑی ساڑھے واسطے کو خوش آئند بات ہے ویسے کہ ہر بندہ اپنی نجی زندگی دے اندر انہاں کو مصروف ہے ٹائم نکلدا ہی نہیں ہر بندہ جنہوں پوچھو یار ٹائم ہی نہیں لگتا بڑے مصروف ہاں صبح نو کم دے جانا ہوں دے رات دے گھر دے مسائل نے اور یار ٹائم ہی نہیں لگتا آنا کی ہے ویخ ذکر مصطفیٰ دیاں بہاراں کوئی کتوں کھچیا لگا آیا ہے کوئی کتوں کھچیا لگا آیا ہے یہ سارے مصطفیٰ دے دیوانے پھول کٹھے ہونے تے کوئی گلدستہ بنیا بیٹھے ہیں اے ذکر نبی دا کردیں رہنا چنگا لگتا ہے ایسے بہانے رل مل بینا
چنگا لگتا ہے۔ اللہ کریم پتوں کی دی سرزمین بڑی زرخیز زمین ہے الحمدللہ۔ میرا چونکہ خود پتوں کی نال تعلق ہے، میرا علاقہ بھی پتوں کی ہے، زیادہ دور دا تو میں وسن والا نہیں۔ چلو کئی بیلی سن کے سوچی پہ گئے یہ کدوں دا پتوں کے نال تعلق بنا کے بہ گیا ہے، وکری گل ہے، کسی نے پتہ جلدی لگ جاتا، کسی نے نہیں پتہ لگتا، انشاءاللہ ہولی ہولی پتہ لگ ہی جائے گا۔ اج میں اج لگ گیا، باقی پھر کسر کسی لئے نکل جائے گی۔ اللہ کریم میرے اس شہر نو شاد و آباد فرمائے، میرے ملک نو شاد و آباد فرمائے، اور پوری دنیا تے وسن والے مسلمانوں نو اللہ کریم شاد و آباد فرمائے۔ عزیزہ نے گرامی قدر، اللہ کریم نے جڑا قرآن کریم سانو عطا فرمایا ہے نا، یہ ساری زندگی دے ہر پہلو تے روشنی ڈال دے ہے۔ قرآن کریم ساری زندگی دے اندر جتنے بھی مراحل آتے ہیں انہوں نے طے کیویں کرنا ہے، خوشیاں دے لمحے کیویں گزارنے نے، غمیاں دے لمحے کیویں گزارنے نے، ہر چیز ساڈے واسطے قرآن نے بیان فرمائی ہے۔ قرآن قدم قدم تے ساڈی رہنمائی کرتا ہے۔ ایک کائنات دے اندر اس تو بڑھ کے اچھی سچی تے اعلیٰ کتاب کوئی نہیں، اس کتاب ورگی کتاب کوئی نہیں، اور ایک کتاب جس نبی تے آئی اس نبی ورگا نبی کوئی نہیں ہے گا۔ عزیزہ نے گرامی قدر، ساڑی رہنمائی کر دی ہے اللہ دی کتاب قرآن کریم، جڑا الحمدللہ ساڑے موبائلہ دے اندر بھی موجود ہے، ساڑے گھران دے اندر بھی موجود ہے، ساڑی مساجد دے اندر بھی موجود ہے۔ قرآن کریم دا فیض الحمدللہ اسی طرح ہی ہے جس طرح حضور دے دور دے اندر ہوندہ سی۔ گلہ میریاں ساتھیاں نے انداز بڑا ٹھلا جائے، لیکن تواڈی سبحان اللہ ٹھلی نہیں ہونی چاہیے، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ عزیزہ نے گرامی قدر، ذرا بات نو سمجھنا ہے۔ قرآن کریم الحمدللہ میں تے اے پیغام دین واسطے حاضر ہاں۔ صبح ہوندی ہے نا جدوں، یا رات بندہ جدوں ستا ہوندا ہے تے اچانک اکھ کھلے تے ہوش وچ ہوے تے جلدی نال بندہ موبائل پھڑدا ہے، یار خیر ہوے کوئی میسج تے نہیں آیا۔ ایک عادت ہو گئی نا، بندہ ویکھدا ہے، صبح اٹھدا ہے، سب تو پہلے بندہ کوشش کردا ہے میں موبائل ویکھاں، کسے دوست پیارے والے دا میسج نہ آیا ہوئے۔ تو میں پیغام میں دیواں گا میرے بھائیو، میرے ویرو، میرے بزرگو، اسی جدو اٹھئے نا تے سب تو پہلے اللہ دا قرآن پڑھئے، اے ویکھئے کہ ساڑھے مولا دا پیغام کی آیا ساڑھے والا۔ جدو اے چیز ساڑھے اندر بیدار ہو جائے گی نا، جدو اے چیز ساڑھے اندر آ جائے گی، ساڑھے گھران دے ماحول بھی خوبصورت ہو جان گے، ساڑھے محلیاں دے ماحول بھی خوبصورت ہو جان گے۔ اسی مسلمان ہوندے ناتے ساڑھے کو جو تقاضے نے، اے تا نہیں نا کہ محض کلمہ پڑھیا تے آکھا جی ہونا سی مسلمان ہاں، تے مسلمانی دے کو جو تقاضے جڑے ہیں اونا وال توجہ ہی کوئی نہ کیتی۔ زندگی تے بڑی تیزی نال گزرتی جا رہی ہے۔ اقبال نے ایمیں نہیں سی تڑپ کے آکھیا وضع میں تم ہو نصارہ تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کر شرمائیں یہود۔ اقبال نے فرمایا یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کچھ ہو، بتاؤ کہ تم مسلمان بھی ہو۔ آج مسلمان ضرور ہیں الحمدللہ، بڑا بڑا اعزاز ہے مسلمان ہو جانا، بہت بڑا اعزاز ہے۔ اے اسلام لے آندہ کلمہ پڑھ لیا، اسی اسلام دے ویڑے چ داخل ہو گئے ہاں۔ اجے تے اگلیاں کئی منزلہ نے جڑیاں سا طے کرنیاں نے، او قرآن کریم کو لو فیض لیندے جاواں گے تے تاں ہی تے طے ہون گے۔ اولی بولو ماتا کو سننا لگے، چار دیواری تو باہر آواز جانی نہیں چاہی تھی تھوڑی جی میں نیتی بیٹھے ہو کہ سب بولنا ہی نہیں۔ میرے بھائی افضال نے تو انہوں بڑا گرمایا ذکر علی دے نال، تو میں انج نہ گرما سکا، گل تے میری بھی چنگی ہوئے گی، ذرا محبت نال بولو سبحان اللہ۔ میری بات نو سمجھو، قرآن کریم الحمدللہ اپنے دامن دے اندر ہر چیز سمیٹی رکھے ہے، سمیٹی انہیں ہر چیز اپنے دامن دے اندر۔ آج ضرورت ہے کہ قرآن نال ناتا مضبوط ہو جائے، صاحب قرآن نال ناتا مضبوط ہو جائے۔ یقین جانا جدو قرآن نال تعلق مضبوط ہو جائے گا نا تے ساڑھے مسائل حل ہو جان گے۔ جدو اسی قرآن کریم تو دوری اختیار کیتی ہے نا، ہزاراں روپے کول ہوندے نے بے برکتی، کئی آدھے نے شاہ جی پیسے دی تھوڑ نہیں پر برکت نہیں دیس دی، شاہ جی ہر شے بات ہوئے سکون کوئی نہیں۔ سکون تے ہے اللہ دے کلام دے اندر، سکون تے ہے۔ اساں قرآن پاک نو رکھے راولے نبیڑن واسطے، راولا پہ گیا میلہ قرآن دا لے گیا، ٹھیک ہے جی، پیسے دا راولا بنیا تے آکھا رکھو قرآن تے پیسے اسی چوک لینے ہیں۔
جناب اعلیٰ ہور کو مسئلہ بنیا اور بندے دی روح اڑ گئی یہ تکلیف ہے آؤ جی پڑھو جی قرآن پاک سورہ یاسین پڑھو تاکہ ان دی روح چھیتی نکل جائے یہ دی تکلیف جڑی نہ گھٹ جاوے اور قرآن پاک کو انہاں کماں واسطے بنیادی طور تے نہیں آیا قرآن کریم تے ساڈی تربیت واسطے آیا اسی انہوں ہور پاسے لئی پھرنے ہیں جڑے کم واسطے اصل آیا ہے نا وَيُزَكِّيهِمْ دی شان والے نبی قرآن لے کے آئے نے وہ تزکیہ کرنا آئے نے وہ قرآن تے ساڑے باطن دی تربیت واسطے آیا ہے اسی ہور رنگ دیتی پھرنے ہیں نہ بیلیا نہ آؤ اے میں نہیں مولانا روم نے فرمایا سی باز آ ہر آنچ ہستی باز آپ نے فرمایا لوٹ آئے اور واپس آجا کدھر لگا جانا ہے اور تو جو کچھ بھی گئے واپس آجا قرآن نال رشتہ جوڑ لائے اللہ دی رحمت بوے تینو کھلے ہوئے مل جان گے یا رسول تعلق جدہ قرآن اور صاحب قرآن تو کمزور پہ آئے نہ تے پریشانیاں اقبال تڑپ کے آنے آکھیا وہ معزز تھے زمانے میں مسلمہ ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر اور جدو چھڑیا تے ذلت مقدر بن گئی آؤ رمضان المبارک آن والا ہے میرا روزیاں دے اندر ہی قرآن نہ کھولیے اگے پیچھے بھی قرآن کھولیے اگے پیچھے بھی قرآن دی تعلیمات اور ان دی تلاوت ہونی چاہیے دی ہے اور ساڑھے واسطے جڑا عظیم معجزہ ہے نا مصطفیٰ دا قرآن کریم ایدہ دعویٰ پتہ کی ہے ایدہ دعویٰ اے ہے لا رتب ولا یابسن الا فی کتاب مبین قرآن فرماندہ میں کوئی خشک شے بھی نہیں چھڑی میں تر شے نہیں چھڑی جڑی شے تسی آکھو کہ میرے وچ موجود ہے میرے نیڑے دے آؤ نا میرے قریب تے آؤ نا ہر شے میرے اندر موجود ہے پر تسی میرے نیڑے نہیں جے آدھے پہ ہر گتھی قرآن نے سلجھائی ہے ہر مشکل قرآن نے حل فرمائی ہے ہر خواہش دا ذکر قرآن نے کیتا ہے قرآن کریم دے اندر نیند تے نہیں آ رہی جی جاگ دے ہو نا جی ماشاءاللہ آج تسا میں نو چلانا ہے میں تے تھکے تھکے جب بندہ ہوا تے الحمدللہ پھر بھی چلو کو جو بول رہے ہیں تے تسا ذوق دا مظاہرہ کرنا ہے تسا اے نہیں ویکھنا میں بول کی میں رہا ہاں تسا اے ویکھنا میں گل کی پیا کرنا ہاں بڑی بڑی جگہ تے تقریر کر کے جا کے ویکھے پر پتوں کی دے اندر آ کے ایک میں ماحول بڑا قریب تو ویکھیا ہے افضال بھائی پتوں کی والے جڑے نے نا انہاں دی خوبی ہے وے اور بھی بڑیاں خوبیاں نے تواڑیاں جملہ خوبیاں وچوں ایک خوبی ہے وے تسی پڑھن والے دے انداز نو گھٹ ویکھدے ہو تسی ان دے الفاظاں وچوں اپنا ذوق تلاش کردے ہو او دا اپنا انداز جیسا بھی ہوئے تسی لفظاں وچوں اپنے ذوق نو لب بھی لیا کردے ہو میرے لفظاں نو تسا ویکھنے ٹٹے پھٹے جڑے میں پرو کے تواڈے سامنے پیش پیا کرنا والا یہ میرے اپنے نہیں ہون گے یا قرآن دے ہون گے یا مصطفیٰ دے فرمان دے ہون گے قرآن کریم نے ہر گتھے نو سلجھایا ہے ہر معاملے نو قرآن نے اجاگر کیتا ہے اور ہمیشہ کامیاب رہنے ہو لوگ جنہ قدم قدم تے قرآن کو رہنمائی لئی اج کنے اسی بیٹھے ہیں میں پورے پتوں کی دی گل نہیں کردا پوری تحصیل دی گل نہیں کردا پورے ضلع قصور دی گل نہیں کردا جننے اسی بیٹھے ہیں نا حضرت صاحب تو لے کے آؤ آخری بندے تک جننے میں اسی بیٹھے ہیں ہر ایک نو پوچھ لو یار کامیاب ہوتے دل کردا ہے کہ نہیں کردا سارے آکھن گے یار دل تے کردا کامیاب ہو جائے کردا کہ نہیں کردا میں اپنے حساب نال حسن ظن رکھدے ہوئے گل کر لیں پتہ نہیں تواڈے وچوں کئیاں دا نہیں دل کردا کہ کردا ہے ہر بندہ چاہتا میں کی ہو جاواں کامیاب ہو جاواں خطیب کہندا میں کامیاب ہو جاواں نقیب کہندا میں کامیاب ہو جاواں نعت خواں کہندا میں کامیاب ہو جاواں تاجر کہندا میں کامیاب ہو جاواں سٹوڈنٹ کہندا میں کامیاب ہو جاواں اسی طرح ہر کوئی خواہش رکھدا ہے میں کامیاب ہو جاواں بہت بڑے محل دے اندر رہن والے تو لے کے ککھاں دی کلی دے اندر رہن والے تک خواہش ہے میں کامیاب ہو جاواں جناب اعلیٰ ایک بہت بڑے بزنس مین تو لے کے گلی دے اندر ریڑی لان والے تک خواہش ہے میں کامیاب ہو جاواں سارے کامیابی دے متلاشی نے ہر کوئی چاہتا میں کامیاب ہو جاواں اگو سوچا اپنی کامیابی دے راہ بھی اپنے کسی آکھا پیسے دا مل جانا کامیابی کسی آکھا جناب اعلیٰ سنتاں دا مل جانا کامیابی کسی آکھا کاروبار دا چل جانا کامیابی کسی آکھا اونچے گھر دا بن جانا کامیابی کسی آکھا اچھی سواری دا مل جانا کامیابی یہ ساریاں اپنی سوچاں سوچ کے دے کامیابی دے پیچھے لگ گئے کسی نے پیسے نو کامیابی سمجھا تے اس پاسے لگا کوئی کامیاب ہویا تے کوئی نہ ہویا
تے جڑے کامیاب نہیں ہوئے انہاں دی تے گل ہی کوئی نہیں تے جڑے ہو گئے نا انہاں نوں میں ویکھیا ہے اونی دیر تک نام رہا ہے جنی دیر تک زندہ رہنے جدو اکھ میٹ گئے کامیابی والا سارا محل ٹہ گیا انہاں دا نام لینا لوکاں چھڑ دیتا بہت بڑے بزنس مین دنیا تو چلے گئے نے زمین کھا گئی آسمان کیسے کیسے جناب اعلیٰ بڑے بڑے کاروباری لوگ دنیا تو چلے گئے نے جنی دیر تک نام سنان سن بلے بھی بلے سیٹھ حامد واقعی کوئی کاروباری بندہ ہے آنکھ میٹ گئے تو کوئی نام لینا بھی یاد نام لینا بھی گوارا نہیں کرتا اور بڑے بڑے کاروباری مر گئے نے انہاں دا نام مٹ گیا پھر مینوں تے کوئی گل سمجھ آندی ہے پھر اے اصل کامیابی نہیں جے اصل کامیابی اے ہوندی تے مر کے بھی مر دے پھر اصل کامیابی کسی اور شے دا نہ ہے پیسے دا نہ اصل کامیابی کاروبار دا نام کاروبار چل جانا اے اصل کامیابی اسٹیج والے میرا گھر ہے سارے میرا گھر نے چونکہ پڑھن والے لوگ نے تے پڑھن والے سارے ایک فیملی نال تعلق رکھتے ہیں جدو ادھروں ذوق ملتا پھر ہر پاسے ذوق دیاں بہاراں آ جائیں کر دیا ذرا اہل اسٹیج میرا ساتھ دینا علماء بھی نے ثنا خان بھی نے بس تسی نا اپنے ویر نو سہارا دینا ذرا بولنا میرے نال تاکہ مینوں تسلی ہو جائے گل کرن دے اندر آسانی ہو جائے پیسے والے دنیا تو چلے گئے نام مٹ گیا پھر پیسے دا اکٹھا ہو جانا اصل کامیابی کاروبار دا چل جانا اصل کامیابی اونچے گھر دا بن جانا اصل کامیابی آنکھوں کے شاہ جی پھر رولا مکاؤ نا جے ای اصل کامیابی نہیں تے پھر سانو دسو نا اصل کامیابی ہے کیڑی اگر مینوں پوچھو گے تو میں کسے دانشور دی گل نہیں کراں گا میں تواڈے ذوق دی انگلی پھڑاں گا تے سیدھا قرآن کریم دی بارگاہ دے تے لے آواں گا میں اللہ دے قرآن نو پوچھا گا اے قرآن تو دعوے کر رہا ہے کہ خشک شے بھی میرے وچ تر شے بھی میرے وچ میں کوئی شے چھڈی نہیں اسی تیرے بوے تے آ گئے ہاں اسی کامیابی اصل لینا چاہنے ہاں ذرا دس تے صحیح نا اصل کامیابی کیڑی شے دا نام ہے اسی تے ہمیں بھولے ہی پھر رہے ہاں قرآن فرماندا بڑی سونی گل ہے تسی میرے کول آ گئے ہو تے میں تانوں سیدھا راہ وکھا دینا وا پڑھی اللہ دا قرآن جی پھر ایڈی ٹلی سبحان اللہ سے گلہ بلنے نہیں ذرا اور اچھا بولو سبحان اللہ تو خالق کائنات نے فرمایا من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ دا کلام بولے میرے مولا نے فرمایا لوگوں دن رات کامیابی تلاش کرنے والے ہو دن رات کامیابی دی جستجو کرنے والے ہو دن بھی کامیابی والا دوڑنے والے ہو راتی بھی کامیابی تلاش کرنے والے ہو او میں دسنا اصل کامیابی کیڑی چیز دا نام ہے فرمایا پیسے دا ہونا اصل کامیابی نہیں کاروبار دا ہونا اصل کامیابی نہیں اونچے گھر دا ہونا اصل کامیابی نہیں بڑے لمبے چوڑے تعلقات دا ہونا اصل کامیابی نہیں فرمایا سن لو او بندہ جنہیں اللہ دی اطاعت کر لئی جنہیں اللہ دے رسول دی اطاعت کر لئی فرمایا جنہیں ساڑی من لئی انہوں ایسی کامیابی دے مانگا دنیا دے بھی کامیاب ہے قبر وچ بھی کامیاب ہے حشر وچ بھی کامیاب ہے اے جے قرآن نے نسخہ دیتا کامیابی دا یہ نسخہ کی دا ہے فرمایا اصل کامیابی جے اللہ اور اللہ دے رسول دی اطاعت کر لین دا نام یعنی پتہ چلے کامیابی دا راہ در مصطفیٰ تو ہو کے گزردا ہے جن نے پیسہ تے بنایا اللہ دی اطاعت اور دے رسول دی اطاعت نصیب نہیں نا وہ ناکام ہے اور میں اگلی ونڈ کر دیا نا تو جو میں نتیجہ کڑا جنہ نے دنیا دے حکومت کیتی ہے نا اکثر انہاں وچوں مر کے مر گئے تو جنہ نے دلاں تے حکومت کیتی ہے نا وہ آج بھی زندہ نے وہ آج بھی زندہ نے اگر قریب تو وکھنا ہوئے نا دور نہ جائیے تو بابے باس نہ ویکھ لئیے سخی عباس نہ ویکھ لئیے اپنے ذلے چو ہور پرا چاہتی ماریے تے
قصور ہی چلے جائیے تے بابا بھلے شاہ نو نہ ویکھ لے، داتا علی حجویری نو نہ ویکھ لئیے، ہند الولی نو نہ ویکھ لئیے، پیر مہر علی نو نہ ویکھ لئیے۔ اے او لوگ نے تانوں یاد ہوئے گا اے جدوں پتو کی دے اندر بھی جناب اعلیٰ آ کے ایک بندے نے بڑی تعریف کی دی، واو پتو کی والو واو، کمال کر دیا آپ نے۔ ایک قافلہ جدوں گزریا سی تے پہنچے نا جدوں جناب اعلیٰ ادھے کچھ جیالے اور اسلام آباد دے اندر تے وہ جرنل ضیاء دی قبر تے جا کے نہ ہلڑ بازی کیتی تے اوتھے جا کے جناب اعلیٰ نعرے بازی لائی، اور نہ ہر گھر سے بھٹو نکلے گا، تم کتنے بھٹو مارو گے۔ انہوں نے وٹ سی نہ انہاں ساڈے لیڈر نو پھانسی دیتی ہے، اج بھی غصہ پہ کر دینے، اج بھی پیڑاں پہ نکل دیاں نے۔ میں کہا جدوں پھانسی دیتی ادوں تے کوئی بولیا نہیں، اج او اکھ میٹ گیا تے اوتھے آ کے غصے کٹے جا رہے نے۔ یار اگلی گل جڑی میں سمجھیا وا نا تڑپ جاؤ گے، او اے میں سمجھیا وا، ویکھو یار ایک دور تھی جنرل ضیاء بڑا کامیاب سی، او دے نام نو بھی سلوٹ مارے جاندے سن، اور جناب اعلیٰ او دے اگے آ کے جھکیا جاندا سی، او دے نام دے ایک روپ تے دبدبا سی، تے ویکھنا آندا سی بلے بھی رتبہ تے پایا ہے نا، تے اج اگر رتبہ باقی رہندا تے مرن تو بعد اے حال تے نہ ہوندا۔ او دی قبر تے جا کے جناب اعلیٰ ہلڑ بازی اور جیے بھٹو دے نعرے لائے جا رہے سن۔ میں کہا واہ بھائی واہ، وقت اے بھی گزار گیا تے وقت بابا خادم بھی گزار گیا، وقت اینے بھی گزاریا تے وقت بابے نے بھی گزاریا۔ او اینا دیاں قبرہ تے جیے بھٹو دے نعرے تے عاشقہ دیاں قبرہ تے لبائک دے نعرے لگ رہے ہیں، لبائک لبائک یا رسول اللہ، لبائک لبائک۔ تاجدار ختم نبوت یاروں دی قبر تے جا کے تذلیل بھی کیتی جا رہی ہے، سارا کچھ کیتا جا رہا ہے۔ یہ دا مطلب ہی ہویا ایک وقت سی کامیاب سی، لیکن آج کامیابی دے سارے مینار ٹھہ گئے نے، تے جنہ دائمی کامیابی پائیے نا خدا اور خدا دے رسول دی اطاعت کر کے، اس صدیاں بعد آج بھی اونا دیاں قبران تے جا کے ویکھ لو دیوے بھی پیا بلدے نے، اور دنیا نو چولی اڑ کے کھڑیاں بھی ویکھیا گیا ہے۔ اور جیویں جیویں وقت گزرتا جا رہا ہے، میں تے پھر کوئی گل سمجھا اور جے میں دسنا چاہنا وا، ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ تسی بھی کہہ لو ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی، پھر ساری خدائی تیری ہے۔ ایک بار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ فرمایا کامیابی در بدر تلاش نہ کرو، میرے در تے آ جاؤ، میرے یار تے در تے آ جاؤ، تابعداری والی زندگی گزار لو، تانوں مر کے بھی مرن نہیں دیواں گا، کامیابی تھوڑا مقدر بن جائے گی۔ اللہ دے نبی دے غلاموں، آج اپنے آپ دے اندر غور کر کے ویکھیے، اسی کنی خدا دی تابعداری کرنے آؤ، کنی اپنے نبی دی تابعداری کرنے آؤ۔ ہر بندہ اپنا فیصلہ خود کر سکتا ہے، جب بندہ اپنے آپ وچ غور کر دے۔ مینوں تو ایک کوئی گل سمجھ آؤندی ہے، دن آؤندا ہے تے رات آ جاندی ہے، دن گزریا رات آ گئی، سانو اپنے معاملات تو فرصت نہیں ملدی۔ نماز دی گل کر لئیے تے 5 نمازاں پڑھن تے جناب اعلیٰ دل نہیں کردا، قرآن دی تلاوت کرن نو دل نہیں کردا، صدقہ تو خیرات کرن نو دل نہیں کردا، بس اپنی نفس واسطے اپنے حرص نو پورا کردے ہوئے جناب اعلیٰ دوڑ لگائی جا رہے ہیں۔ پہلیا یاد رکھ لویں
ایک دن موت نے آ کے جکڑ لینا سارے چھیڑے ایتھے ہی رہ جانے انسان نے کلیاں ہی ٹر جانا کسے نال نہیں جانا ماں بھی روندی رہ جانی باپ بھی روندا رہ جانا بیلی خود کندہ دے کے قبر دے اندر اتار کے آ جانے نے قبر وچ کلیاں ہی ہونا ہے اگر زندگی نبی دی تابعداری وچ گزاری ہوے گی اندھیری قبر وچ روشنیاں ہو جانیاں نے ساڑیاں قبر بھی بہتر ہو جانیاں نے اگر میں مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ دی گل کراں آپ فرما دے کہ بابا جی بیٹھے ہوئے نہیں ایک نوجوان بڑی تیزی دے نال گزرے دوڑ دا ہویا گزرے بابا جی ویکھ کے کہنے لگے خیر ہوئے بڑی سپیڈ دے نال دوڑ کے جا رہے آئے آپ نے دعا دیتی اگلا دن آیا نوجوان پھر اومیں سپیڈ نال گزرے آخرکار آپ نے انہوں پکڑ کے فرمایا نوجوانا اتنی تیزی نال دوڑ کے گزرے خیر تے ہے آج نہیں تینوں میں کئی دنوں تو ویکھ رہے ہوں کی پکڑنا ہے کدے وال جانا ہے نوجوان کہنے لگا بابا جی بس ایویں خیال آیا تے دوڑ لگا دیتی فرمایا کی خیال آیا کہنے لگا بابا میرا دل کیتا میں اپنے سائے نو پھڑا اپنا سایہ پکڑا میں اپنے سائے نو پھڑنا واسطے دوڑ لگانا وہاں جی میں دوڑنا وہاں میرا سایہ بھی اوے دوڑ دائے اگے سایہ ہے پیچھے میں پر سایہ میری دسترس دے اندر نہیں آ رہا سایہ میرے قابو دے اندر نہیں آ رہا پتوں کی والے تسی جان دے ہو جدو سورج نو کنڈ ہوئے سایہ اگے ہوندائے سایہ اگے ہوندائے بابا جی نے گل سنی فرمایا نوجوانا کیا میں تینوں ایسا طریقہ نہ دسا سایہ تینوں پھڑے پر تو پھڑیا نہ جائے سایہ تینوں پھڑے تو قابو ہی نہ آیا کہنے لگا بابا جی کیا انج بھی ہو سکتا ہے فرمایا ہو سکتا ہے فرمایا بیلیاں ان تو سورج رو کنڈ کرنا ہے تے سایہ اگے ہوندہ ہے آپ نے اودا منہ پکڑیا سورج وال کر دیتا سایہ پیچھے ہو گیا فرمایا لا دھوڑ دا جا سایہ تینوں پھڑے گا تو پھڑی چنا کوئی نہیں مولانا نے انہی گل کر کے فرمایا بندیا ان رزق وال دھوڑنا ہے رزق تلاش کرنا ہے رزق دین والے نو کنڈ کر کے رزق تلاش کرنا ہے رزق اگے وے پر تیرے قابو نہیں آدھا فرمایا بندیا مو رزق دین والے وال کر لے تو اگے ہوئے گا رزق پیچھے ہوئے مو کر لینا یا رسول اللہ یا رسول یا علی واہ بھائی کیا بات ہے اور فرمایا رزق دین والے وال منہ کرنا تو اگے ہوئے گا رزق تیرے لیکن اسی توجہ نہیں نہ کر دکان کھولی باہر ہے اچھا کئی بیلی دکان بند نہیں کرتے نماز ٹائم تے گاہک آگا نہ ٹر جائے کمزوری یہ ایمان ہے جیڑا مقدر دے اندر ہے کتے نہیں جا سکتا اچھا بعد دفعہ انجو بندہ دکان بند کر کے چلا جاندہ سائیں کرو آ کے اٹھا لیندے یا دکان نہیں کھولدا اے شے لینی ذرا دے دیں اور مقدر دا رزق آ گیا دکان بند بھی ہوئے تو سائیں کھلا لیندے نے تے نہیں نہ مقدر جگہ کھول کے بیٹھا رہا سارا دن بیٹھا رہتے آنی شے کو نہیں تھوڑا جنہ نا اپنے آپ پختہ کریے خدا دی ذات وال منہ کریے نا تو مہربانیاں ہو جان گیا تو جدو ادھروں مکھ موڑے نا او دی اطاعت تو او دی محبوب دی فرما برداری تو مکھ جدو دا موڑ لیا ہے حالات خراب ہو گئے نے اگر مکھ نہ موڑے ہوندہ
تے جنت میرج حال دے اندر جو واقعہ رونما ہویا نا کدی نہ ہویا. یہ ساڑی اطاعت دی غفلت دا عالم ہے کہ اشرف پاپڑ والا بچارہ مر گیا، وہ دی لاش دے اوپر کپڑا ڈال کے سائیڈ تے کر دیتا گیا تے خود جناب اللہ کھانے دے اندر مصروف ہو گیا. انسانیت دا جنازہ نہیں نکل گیا. بولو نا یار او اسلام ساڈا پیارا دین جڑا اخوت دا درس دے وے. اور اقبال نے فرمایا اخوت اس کو کہتے ہیں چبے کانٹا جو کابل میں ہندوستان کا ہر پیرو جمع بے چین ہو جائے. اخوت اس چیز دا نام ہے. اور ساڈے اسلام نے تو جناب اعلیٰ انہاں چیزاں دے اوپر بڑا واضح پیغام دیتا ہے. کتنی بے حسی دا عالم ہے یار. مردہ ویک کے فوتگی ویک دے بھوک لگے بھی ماں ختم ہو جاندی ہے. اتنے جناب اللہ راج روٹیاں پہ کھا دیا جائے. غیر مسلم ساڈے اس رویے تو کی درس لین گے، کی پیغام لین گے؟ اپنے اندر انسانیت نو بیدار کریے. اے احساس جڑا ختم ہو گیا نا یہ دوبارہ اپنے اندر پیدا کریے. خدا را جڑے ماں باپ نے نا بڑی معذرت دے نال میں تھوڑی دیر اور بات کراں گا پھر بات نو ختم کرنا وا. پریشان تے نہیں نہ ہو رہا گل سن. تبسم ویسے تبسم نے یہ ہر ویلے مسکراہٹ ہی رہندی ہے. یہ لقب صحیح ہے نا دا. کئی تبسم لکھا لیندے نے تو غصہ ہی نہیں لیندا ہوندا. وہ اپنے لقب دے خلاف چل دے. یہ واقعی سمبا مسمہ نے. کیا بات ہے. توجہ ذرا سبحان اللہ دی چھل لاوے. میں اگلی گل کراں پھر. یار اسلام ذرا اسی سٹڈی کریے نا. ساڈے اسلام نے خوبصورتی کتنی دیتی. اے جڑے ماں باپ نے نا خدا را اپنے بچیاں نو بٹھا کے نا لازمی طور تے بھائی چارے دا درس دے. ضروری چیزاں دے بارے خود اپنے گھر دے اندر تعلیم دے. تے جدوں دا نا بالاں نو موبائلاں دے دھیانے لا دتا نا ادوں دے اے حال ہو گیا. امی جی دے ہاتھ دے اندر بھی موبائل، ابا جی وکھرے دھیانے لگے نے تے چھوٹے چھوٹے بال کارٹوناں دے وکھرے دھیانے لگے نے. تے پھر کی تربیت؟ ٹھیک ایک ضرورت بن گئی، بڑی مجبوری بن گئی، لیکن کوشش کر کے ٹائم کڈ کے بندہ اولاد نو تربیت ضروری تے دے نا جی. اے جڑا واقعہ رونما ہوا ہے یقین جانے نے پوری دنیا نو پوری انسانیت نو ہلا کے رکھے. کوئی بھی پڑھیا لکھیا بادشاہ اسلام تے بالکل انہی تردید کرتا ہے کہ یہ چیز نہیں ہونی چاہیے. اور اسلام تے فرماندا ہے المؤمنون جن توجہ کرنا حدیث پاک میں عرض کرنے لگا. سرکار دی ذات نے فرمایا المؤمنون کل رجل واحد. فرمایا سارے ایمان والے ایک مرد دی طرح نے. ان اشتکا عینہ اشتکا کلہ، ان اشتکا رأسہ اشتکا کلہ. اور فرمایا اکھ نو تکلیف ہوئے پورا جسم بے چین ہوندا ہے، سر نو تکلیف ہوئے تو پورا جسم بے چین ہوندا ہے. اور ایمان والا ایک بے چین ہوئے تو دوجے نو بھی بے چینی محسوس کرنی چاہیے. یہ اسلام دی تعلیمات نے. یہ ادھر جنازہ نکل گیا اوتھے کٹ کٹ کے مار چھڑیا ہے تو جناب اعلیٰ ہائے بیڑی تار مرشدہ بے 12 سالاں دی اڑی. اے جڑی میں پہ تارنا وا اے کچھ 24 سالاں دی اڑی ہے. ایک اس تو بھی پہلے دی ہے. اللہ خیر کرے، اللہ پاک آپ نے سلامت رکھے. اے جڑی بیڑی میں ہاتھ پا بیٹھا ہوں اللہ کرے تر جاوے سے. کئی پہلی بڑی پریشان ہو گئے نے ایک جا کدھر رہا ہے یار. میں تے انہاں چیزاں نو ویکھ کے یار کتنی تابعداری تو دوری دا عالم ہے. میاں والی دے اندر پچھلے دنوں ظالم نے اپنے 7 دن دی بیٹی نو فائر مار. یہ حالات کدھر جا رہے ہیں؟ جنہ سمجھانا سی انہوں نے کرسیاں دے رولے پے. اور اگر میں اپنے ملک کی حالات جو حالات چل رہے ہیں فیض احمد فیض دے حوالے نال گل کر رہا ہوں تو فیض احمد فیض نے آکھیا سی انہیں بڑی درد بری بات کی. چلو وہ بھی میں عرض کرنا ہوں لیکن اس تو پہلے حدیث پاک سنو کیونکہ حدیث ساڈے کول اصل سرمایہ ہے، باقی ساری چیزاں بعد دیا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماسال المؤمنی کل بنیان یشد بعضہ بعضا شبک اصابعہ. فرمایا مومن دی مثال مومن واسطے اینجے جی میں دیواراں ہوندیاں نے. ایک دیوار دوجی دیوار نو مضبوط کر دیں دی تو میرے آقا نے نا پھر اپنی ایک انگلی انگلی نال ملائی نا
یہ میری انگلاں تے کچھ نہیں، نبی پاک دے انگلاں تے او انگلاں نے جنہاں وچوں چشمے بھی جاری ہو جایا کرتے ہیں۔ انج میرے آقا نے انگلی ملائی، اے فرمایا اے ایک انگلی دوجی نے مضبوط کر رہی ہے، اور مومن دا حق ہے وے مومن نال انج چلے ایک دی وجہ تو دوجا مضبوط ہو جائے، لیکن ایسا مضبوط کرنے دی بجائے نا الٹا کمزور کر رہے ہیں۔ یہ سارے حالات فیض احمد فیض نے آکھیا سی جس دیس میں ماؤں بہنوں کو اغیار اٹھا کر لے جائیں، جس دیس میں قاتل گنڈوں کو اشراف چھڑا کر لے جائیں، جس دیس کی کوٹ کچہری میں انصاف ٹکوں پر بکتا ہو، جس دیس کا قاضی منشی بھی مجرم سے پوچھ کے لکھتا ہو، جس دیس کے چپے چپے میں پولیس کے ناکے لگتے ہوں، جس دیس کے مندر مسجد میں ہر روز دھماکے ہوتے ہوں، جس دیس کے حاکم ظالم ہوں آہیں نہ سنے مظلوموں کی، جس دیس کے حاکم اندھے ہوں سسکی نہ سنے معصوموں کی، جس دیس کے گلی کوچوں میں ہر سمت فحاشی پھیلی ہو، جس دیس میں بنت حوا کی چادر بھی داغ سے میلی ہو، جس دیس میں آٹے چینی کا بحران فلک تک جا پہنچے، جس دیس میں بجلی پانی کا فقدان حلق تک جا پہنچے، جس دیس میں غربت ماؤں سے بچے نیلام کراتی ہو، جس دیس میں دولت شرفا سے ناجائز کام کراتی ہو، جس دیس میں عہدے داروں سے عہدے نہ سنبھالے جاتے ہوں، جس دیس میں سادہ لو انسان وعدوں پر ٹالے جاتے ہوں، اس دیس کے ہر ایک لیڈر پر سوال اٹھانا واجب ہے، اس دیس کے ہر ایک حاکم کو سولی پہ چڑھانا واجب ہے۔ اور جنہاں نے سمجھانا سی وہ اپنی اقتدار دی جنگ پہ لڑ دینے، یقین جانو یہ چیزاں ساڑھے معاشرے میں بہت دور لے کے جا رہی ہیں، یہ ساری تو نتیجہ کٹا گے نا سلمان بھائی ایک کوئی نکلے گا، اسی اطاعت مصطفیٰ تو دور ہو گئے ہیں۔ حضور دی زندگی مبارک میں پڑھے ہوندہ تے اے حالات کدی نہ ہوں یار، ساڑھے آقا دی زندگی ساڑھے واسطے نمونہ کسی اور واسطے نہیں ہے، اسی کیوں غافل ہو گئے، اسی کیوں دور ہو گئے ہیں یار؟ تھوڑا پیار دا تعلق قائم کریے، ایک دوسرے نو سہارا دینا سیکھیے۔ استاد نے نا کمرے دے اندر اپنے 5-7 شاگرداں نو کھڑا کر کے نا تے سارے نو پکانے پھلا کے دے دیتے، نال ایک سوئی بھی دے دیتے، اور آکھیا 2 منٹ تواڈے کول ٹائم ہے، جیدہ غبارہ 2 منٹ تو بعد بچ گیا نا انہوں انعام دیتا جائے گا۔ اینی گل کیتی تے کمرہ وچوں نا استاد صاحب 2 منٹ واسطے باہر چلے گئے، واپسی جو آئے نا تے سارے نے پکانے پاٹے سن، کیونکہ ہر ایک نے سمجھا اپنا بچاؤ انعام لئیے دوجے دا پکانا پاڑو، تے جندے پکانا پھٹ گیا انہیں کدو سال لینا وہ بھی اوپر کے دوجے دا پکانا پاڑے گا، تو انج کر دے اپنا بچاندے بچاندے سارے دے پھٹ گئے۔ استاد صاحب جدو کمرے دے اندر آئے نا تو ویکھیا سوئیاں ساریاں کولنے پکانے کسی کول نہیں ہے، تے فرمایا کتھے گئے، کہنے لگے جی سارے ہی پاڑ پوڑ لینے اپنے بچان دی تے بتھیری کوشش کیتی پر سارے دے پھٹ پھٹ گئے نے۔ استاد نے مسکرا کے اور درد بھرے لہجے نال گل کیتے نے کہا بیٹا میں ایک گل کیتی سی 2 منٹ تو بعد جتا غبارہ سلامت رہ گیا نا انہوں انعام دیتا جاوے گا، میں ایک نہیں سکھا کہ اپنا بچاؤ دوجے دا گواؤ، اور 2 منٹ دا انتظار کر دے، چپ کر کے اپنی اپنی تھان تے کھڑے رہیں دے، سارے دے سلامت رہ جانے سان تے سارے نو انعام مل جانا سی، سارے نو انعام۔ تے اسی کیا اور ساڑھے کل ہر شے آ جاوے دوجا بھوکا مر جاوے تے مردہ پیا مرے سانو کے لگے، اور اسی اپنے ٹیڑ تے جدو ہاتھ پھیرنا شروع کر دیتا تو دوجے دیاں پریشانیاں نو اپنے ہوتے جناب اعلیٰ خوش کرنا شروع کر دیتا ہے نا، تے جناب اعلیٰ ساڑھے واسطے بے سکونی ہی بے سکونی، یہ آقا دی تعلیمات نہیں، یہ ساڑھے آقا دی سیرت نہیں۔ آؤ یار یہ پیغام اپنے دل تے لکھ لئیے، اپنے گھر دے اندر لے جائیے، اسی بس دے اندر دکھاں دے بھی ساتھیاں سکھاں دے بھی ساتھیاں، اسی ہو سکے تے کسے دے دردہ دا مداوع تے بن سکنے ہاں، کسے دی درد دی وجہ اسا کسے دی درد دی وجہ نہیں بننا، اسا جناب اعلیٰ کسے واسطے مرہم بن جاواں گے، اسا کینچی دا کردار ادا نہیں کرنا، اسا تے سوئی دھاگے دا کردار ادا کرنا ہے۔ اینے سرکار دی سیرت دے پیغام کیوں نہیں اسی انہاں تے توجہ کر دے یار؟ اج نہیں کریں گے تے کدوں کریں گے؟ یہ معاشرہ بگاڑیا بھی ایسا ہے تے معاشرہ سنوارنا بھی ایسا ہے۔
मेरे आका दे गुलामो, मेरे आका दी सीरत ते प्यार, आए मदीना पाक दे अंदर ओ पागल बुढ़िया धुप्पे खड़ी करके मेरे आका नो बड़ी देर गल्लां करदी रही ते उमर पाक कोलों वेख्या ना गया। आकर जी की सोने दी ते गल ही कोई नहीं सुनदा, तुसी आ जाओ। मेरे आका ने फरमाया उमर इदी मैं भी ना सुनांगा ते कौन सुनेगा, यदि मैं भी ना सुनांगा ते कौन सुनेगा यार, मैं भी ना सुनांगा ते कौन सुनेगा। मेरे आका ने ते इंज दर्द वंडे ने, आओ ना दर्द वंडिए यार, दर्द तकसीम करिए, सहारा दईए किसी नूं, ना कि किसी दी असी परेशानी दी वजह बनीए। खुदारा ये मेरी बात समझ गए हो ना जी? हाँ, लहजा बड़ा धीमा जो हो गया है, नरम हो गया है। यकीन जानो मैं मिंबर ते बैठा हूँ, यकीन जानो मैं अपने मारूफ स्टाइल के अंदर जावा मेरा दिल ही नहीं करता। मैं चाहना मेरा ऐ ही स्टाइल होवे, ऐ ही गल होवे, सादा अंदाज हो जाए, वो गलत भावें उनकी भी समझ आ जाती, उस अंदाज भी समझ आ जाती है, पर मेरा उस पासे जाना मेरा रूह ही नहीं कर रहा। ये नहीं होन पहले तो ही नहीं कर रहा, मेरा तवज्जो इस गल ते आ गई यार, बस ऐ ही हो जाए, गल सादा अंदाज के अंदर समझ आ जाए। जान वाला रात के 12-1 बजे जो जाए ना तो मेरा शेर ही ना लैके जाए, कोई पैगाम मुस्तफा की सीरत का लैके जाए, उन्हें पता हो मैं गया वहाँ तो यह चीज़ मैं सीखी है तो मैं सीख के आया वहाँ, एक गल ते भी अमल हो गया, यकीन जानो बेड़ा पार हो जाएगा। समझे हो? तो अज दी मैं गल मुकामा, अज दी इस नशीस्त के अंदर सब तो अहम पैगाम यह है, इंसानियत के अंदर जो है ना वो दर्द पैदा करना है, अपने अंदर इन्ना को एहसास पैदा करना कि यार किसी के दुख को वेखी तो असी दुखी हो जाइए, किसी के सुख को वेखी तो खुश हो जाइए। जो ये चीज़ पैदा हो गई ना, तामुन करने की गल आ गई तो फिर यकीन जानो बेहतरी हो जाएगी। नहीं तो मैं अपने माशरे के अंदर बड़े बड़े नमाजी वेखे ने, बांगा भी देंदे ने ते तहज्जुद भी पढ़ते हैं, ठोका फेरन तो बाद नहीं आते, जिथे दा लगदा ला लेंदे। बड़े बड़े हाजी वेखे ने, यकीन जानो एक होंदी जग बीती, एक होंदी हड बीती, सारे तजर्बे ने। जनाब आला बड़े अल्लाह अल्लाह भी कर लेने, तस्वीर भी फेर लेनी, तो वेखो ना उन्होंने घरों कई डायरैक्ट कुंडियां लगियां होंदियां, गर्मियां च डायरैक्ट ऐसी चल किधर गई जनाब तेरी सारी ये सूफी पंतरा किधर गया, इत्थे आके सारा बिगड़ गया। पढ़ी नमाज ते न्याज ना सीखिया, तेरिया किस कम पढ़िया नमाजा, ना घर डिठा ना घर वाला डिठा, तेरिया किस कम दित्तियां न्याजा। इल्म पढ़िया पर अमल ना किया, तेरिया किस कम कीतियां वाजा। बुल्ले शाह पता तद लग सी जदों चिड़ी फसी हाथ बाजा, पता को नहीं लगना, बस पैगाम याद रख लो, कर ले तौबा यार जाना ही मर बंदिया, पढ़ ले इस्तिग़फ़ार जाना ही मर बंदिया। अज ले तेरा टाइम कदों फिर लगना है, मट्टी थले आखर सारे दबना आ कर ले सोच विचार जाना मर बंदिया, पढ़ ले इस्तिग़फ़ार जाना मर बंदिया। तू की शे में खान सिकंदर हट गए ने, कुछ भी ले नहीं गए और सब कुछ छड़ गए ने। आ कर ले नेकियां चार जाना मर बंदिया, कर ले नेकियां चार जाना मर बंदिया। पढ़ ले इस्तिग़फ़ार जाना
مر بندیا اللہ دے نبی صلی اللہ آخری گل اور بات ختم کر دے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت کیسی ہے میرے آقا دا کردار کیسا ہے افضال بھائی اللہ دے نبی مسجد دے اندر کھڑے ہو کے نماز پڑھان لگنے تکبیر بھی پڑھی گئی ہے میرے آقا نے اجے جماعت کھڑی نہیں کی تھی ایک یہودی آ گیا آکے کہنے لگا سونے میں بڑا پریشان جی بڑا یوکھا ویلا آگا جب میں تنہوں لین واسطے آیا میرے نال چلا تو ساں جانا ہے تے میری مشکل حل ہو جانی میرے آقا نے اے نہیں فرمایا تکبیر پڑھی گئی ہے میں نماز پڑھ لما تے پھر جانا سرکار نے فرمایا صحابہ ایتھے رکو میرا انتظار کرو میں دا کم کر کے لگائی آنا رکو میں لگائی آنا سرکار تے یار بیگانے دے کم مائنے تے اپنے تے پھر اپنے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مکہ پاک دا ماحول ایراش قبیلے دا بندہ اونٹ ویچن واسطے آیا ابو جال نے اونٹ خریدیا پیسے کوئی نہ دیتے کہنے لگا راتی آئی میں تینوں دے دیواں گا پیسے لین آیا ابو جال کہنے لگا صبح آئی صبح آوے تے آکھے رات آویں پیسے نہ دے وے ٹال مٹول کردائیں پردیسی بندہ لڑ بھی نہیں سکتا ہو دے بیلیاں نو کہندہ یار میں نو ابو جال کو لو پیسے لے دے وہ کوئی بھی حامی نہیں بردہ کہندے نے ابو جال بڑا ڈاڈا بندہ یسیوں دے کھلو تینوں پیسے نہیں لے کے دے سکتے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خانے کعبے دے سین وچ بیٹھے ہوئے نے ایک کافر نے شرارت کی دی کہنے لگا ابو جال کھلو تینوں اگر کوئی پیسے لے کے دے سکتا ہے سرکار وال اشارہ کر کے کہنے لگا اے تینوں پیسے لے کے دے سکتے نہیں کیونکہ وہ جاندہ سی کہ اس بندے نو مکے دے حالات خبر کوئی نہیں گلاں تونے یا تے نبی نے اے دے نال ٹرنا ہی کوئی نہیں جے نہ ٹرے گا تے تامی گلاں کران گے آکھاں گے نبی کیسے تو لوگاں دے کم نہیں ہو یادا جے نبی نال ٹر پیا تے انہاں نو پتہ سی ابو جال نے گل مننی کوئی نہیں تامی اسی مذاق اڑاواں گے لیکن اس بندے نو مکے دے حالات دی خبر کوئی نہیں خرامہ نبی دی بارگاہ دے اندر آ گیا میرے آقا بیٹھے ہوئے نے اللہ دی یاد دے اندر قریب آیا میرے آقا دے چہرے نو ویکھیا تے ویکھی جاندا نظراں جم گئیاں نظراں ٹک گئیاں میرے آقا دے رخسار نو ویکھی جا رہے ہے کیسا میرے آقا دا حسن ہے کیسا میرے آقا دا چہرہ ہے اگر میں ایک عاشق دی ترجمانی کراں عاشق لکھ دائے او دے دند موتیاں دیا ہیں لڑیاں او دے راما وچ ہورا رین کھڑیاں اکھاں وچ قدرتی سرمے دیداری کیا خوب سجن دیا اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے اکھاں وچ قدرتی سرمے دیداری دلانو قتل کر دی جان کٹاری او دل بند ہے پیاری آمینہ دا او بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی کرانا حسین و حسن دایو پاک نانا زلیخا یا سنو جے
ایک واری ویخ لدی نہ پچھے حضرت یوسف دے پیندی آقا دے چہرے نو ویکھی جاندا ہے میرے آقا نے اپنے نین مبارک اٹھائے آقا نے ویکھیا او کڈا کرما والا چہرہ ہے جدے تے نظر مصطفیٰ دی آئی ہے میرے آقا نے ویکھیا فرمایا پردیسی لگنا ہے مسافر لگنا ہے پریشان لگنا ہے خیر کہہ لگا جی میں کی دساں میں ابو جال دا ڈنگیا ہویا اونٹ میرے کل خرید کے لے گیا لیکن پیسے دین دا نام نہیں لے رہا میں او دے بیلیاں نو بھی کئی نام اونا تھوڑے والو ٹورے کے کہہ دینے کہ اے پیسے لے کے دے سکتے لے میرے آقا سارا منظر جان گئے کہ اینا کافران دی میرے والو ٹورن دی مرضی کی ہے میرے آقا نے فرمایا خبرانا جے تو آگے آئے میں تیرے نال جاواں گا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ نے انہوں نال لے آؤ میرے آقا ابو جال دے دروازے والے جا رہے نے ابو جال دے دروازے والے جدو ٹورے نے ایک کافر بھی جا کے اتھے لک کے بیٹھ گئے ویکھن واسطے کہ منظر کی بن دائے ابو جال انہوں جواب کی میں دے دائے میرے آقا دروازے تے پہنچے نے میرے آقا نے دروازہ کھٹکھٹایا آواز آئی کون ہے میرے آقا نے اپنا نام مبارک دسیا فرمایا پارا میں تیرے نال گل کرنی ہے ابو جال دوڑتا ہویا آیا میرے آقا نے فرمایا دس آئی دے پیسے دینے کہ نہیں دینے کیا اونٹیں دے کل خریدے آئی کہہ لگا جی بالکل اونٹ خریدے آئی فرمایا پیسے دے دیتے نہیں کہہ لگا جی اجے پیسے نہیں دیتے فرمایا پھر دیندہ کیوں نہیں او ابو جال جڑا دین تے راضی ہی کوئی نہیں میرے آقا نے فرمایا دیندہ کیوں نہیں کہہ لگا جی رکو رکو میں ہونے لے کے آنا جلدی نالا دھوڑ کے گیا پیسے لے کے آ گیا میرے آقا نے پیسے دیتے او بھی راضی راضی اپنے وطن نو ٹر گیا انہوں او کافر جڑے لک کے ویخ رہے نے انہاں دا خیال ایسی کہ جھڑکاں دے وے گا بد کلامی کرے گا ایسی نبی دا مذاق اڑاواں گے جدو انہاں ویکھے ابو جال آرام نال پیسے دے دیتے نے جلدی نال ابو جال کو لے آئے غصے نال کہن لگے بدبختہ وچوں تو نبی دے نالے سانو جو دے خلاف کرنا ہے ابو جال کہن لگا کی بنے آجے کہن لگے تجھے اونا دے خلاف ہوندہ تیرے کولو پیسے لینا ایسا تو دیندہ ہی نہ تو پیسے چپ کر کے دیتے لے پتہ لگا تو ڈونیونا دے نال دائے کہن لگا میرے بیلیو لڑو نا مینو یونا نال کوئی ہمدردی نہیں جڑی گلے پیسے دی میں شاید نہ دیندہ پر میں کی دساں جو میں ویکھیا تو ساں ویکھیا ہی کوئی نہیں انہیں آکھا تو کی ویکھیا انہیں آکھا نبی نے جو فرمایا پیسے دینے کے نہیں دینے میں ویکھیا نبی دے سجے بھی شیرے کھپے بھی شیرے انہوں نے منہ کھولے ہوئے نہیں اگر میں پیسے نہ دیندہ انہوں نے منو کھا جانا سی رب بھی جاندہ سی کہ میرا یار بدبخت دروازے تے جا رہے آئے میرا یار خالی مڑ کے آئے عزت بچ حرف آوے گا رب نے فرمایا سونے آجا تیری عزت رو چار چن نہ لگاوا مینو محمد رب کون آکھے گا محمد رب کون آکھے گا بنیادی بات سرکار نے آئے ہوئے دی مدد کی تھی اجے بیگانہ ہے اپنی سیرت نال داس دیتا جے بیگانہ دی مدد کی تھی جا سکتی تھی اپنے دی کیوں نہیں کی تھی جا سکتی ایتے تھلوں جناب اللہ وڈے جاندے نے پیر اینو نیواں کرو اے ہمیں چڑھتا جاندا ہے ہندی دکان بڑی چل دی ہے اللہ بہو کو بابا تویتاں والا آئندہ گھر بڑا جڑا خوشحال ہے اللہ مارو اینو کو تویز اینو مارو چھٹے کوئی ساڈے تے حال نے اسی ویکھ نہیں سکاندے سانو تے پامبڑ مچدے نے نہ یار اسلام دی تعلیمات تے ہے ہی نہیں پھر کی خیال ہے جنوں پیسے بھی گئے لب تے خوشی خوشی گیا لوٹ دعا تے پھر دیندا یار
دعا دے کے گل میں بھی مکا دینی ہے تو ہی تھکے پہ میں نے پتا لگ گیا ہے اور جیتے پیسے بھی جناب اللہ تر گئے ابو جال بھی ذلیل ہو گیا او تے چاہی چاہی کہیں دایا ہوئے گا لجپال نبی سونا نبی برکت والا او آپ بھی آلہ یو دا گھر بار بھی آلہ او آپ بھی آلہ او آپ بھی او آپ بھی ایتھے رکو جے او آپ بھی او آپ بھی آلہ یو دا گھر بار بھی آلہ جدہ ہوئے گا قیدہ ہوئے گا صدا وصدہ روے تیرا توارا یا رسول اللہ آؤ ترے مصطفیٰ دی خیر منگ لئیے صدا وصدہ روے تیرا دوارا اجے سارے نہیں بولے یا رسول اللہ دی صدا گونجنی چاہی دی یہ دوارا دوارا یا رسول اللہ جتھوں ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ پتہ کی ناروں کی باجہ تو گزرن والی یہ ہوا ذرا لنگ دی مدینہ جاوی ذرا سرکار دے روزے تے ساڑا پیغام دیوی آکی سونیا میں گزر کے آئی ہوں میں تیرے غلامانوں بیٹھیاں دیکھے آئی آقا پوچھن کی کہیں دے ساں تے ساڑا روح کا دکھڑا سنا دیوی آکی سونیا او کئی جارے ساں صدا وصدا روے تیرا توارا یا تیرے ٹکڑوں پہ پلے آقا غیر کی ٹھوکر پہ نہ ڈال جڑکیاں کھائے کہاں چھوڑ کے کوچا تیرا صدا وصدا روے تیرا توارا ایک باری ہاتھوں نے بلند کر کے بولو توارا یا رسول اللہ اللہ نہ ہتھانوں کسے کمینے دا محتاج نہ کرے اپنے در تو غنی فرمائے صدا وصدا روے تیرا میں مننی ہاں تیرے عشق اندر میں اویس بھی نہیں تے بلال بھی نہیں میرا عشق بھی رومی ورگا نہیں میری جامی ورگی چال بھی نہیں تو بلاوے کدوں تے میں آوے کدوں اے جواب بھی نہیں تے سوال بھی نہیں تیرا دار چھڑ کے میں جاواں کدے ایڈی سونے میری مجال تے نہیں صدا وصدا روے تیرا توارا یا رسول اللہ انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام کیونکہ جتھوں ہوندہ اتھوں ہوندہ غریباں دا گزارا
رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ پکارو یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت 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 لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھوں ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ اہلے ساڑھے آقا دی تعلیمات وہ تھے وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا یہ ساڑھے آقا دی سیرت ہے اللہ کریم سانو بھی جذبات عطا فرمائے میں امید کرنا ماں پیغام سمجھ آیا ہوئے گا ضرور آیا ہوئے گا انہیں سمجھانا بھی ہے سمجھنا بھی ہے میرے بھائی جنہاں نے محفل سجائی اور تسی بڑی محبت نہ چل کے آئے اللہ کریم ساڑھے تمام دا آنا قبول فرمائے یار زندہ صحبت باقی واقع دعویٰ یار تارتے اندر گئی ہے ساؤنڈے نے بیلے نے بڑا سنا چلایا ہے کہندی مننی ضروری بھی ہے متا پھر کتے کٹھے ہوئے تو متا گسا ساؤنڈ تے نہ کٹ لے کر دی عرض فقیر پیرا کنڈتے کھڑی بیڑی تار مرشد آوے 12 سالہ دی اڑی تو اے غوث دلارا تو اے رب دا پیارا تیری یارویں پکاؤندا ڈٹھا عالم سارا چوروں کتب بناویں تیری شان ہے بڑی کون پیر تیرا مائی جدی دینی ہے دہائی انہوں کون تار سکتا ہے جڑی رب نے ڈبائی انہیں کسے نو نہیں دیتی اپنے حکم دی چھڑی واجہ مار تو بلایا میں بغداد وچوں آیا تیرے گوچرا رب میرے کمزی میں لایا چھتی دس دے نیمائی کیڑی مشکل ہے یڑی کہندی ہے بس پیڑی تار مرشد آوے 12 سالہ دی اڑی آپ جوش وچ آئے نعرے 3-4 لائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آپ جوش وچ آئے نعرے 3-4 لائے رب نے اپنے کرم تھی دریا پھیر چا وگائے لیو ویکھ لے نیمائی بیڑی کنڈے جائے